الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم
صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت فيقول ربي لولا أخرتني إلى أجل قريب فأصدق وأكن من الصالحين. سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت بے حد و حساب درود و سلام آقائے دو جہان پیغمبر بے مثال صاحب شرف و کمال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے اللہ والو آج دا عظیم الشان خطبہ جمعہ جو کہ رمضان المبارک دا آخری خطبہ جمعہ اور پتہ نہیں میرے تواڈے وچوں کس کس کی زندگی دا آخری جمعہ آج دے خطبہ جمعہ دا عنوان فکر موت
فکر قبر، فکر آخرت، اللہ دی ملاقات دے جذبات پیدا فرمانا، اپنے دل اندر موت دی تیاری دی جستجو پیدا فرمانا، اے سارا جہان جو انسان نو نظر آ رہا ہے، بڑیاں بڑیاں پختہ ترین بلڈنگاں، پہاڑ اور سرزمین نظر آ رہی ہے، پروانیوں کتاب و سنت دیو، جدے نال اساں جی لگایا، اسی سمجھ لیا اساں اینا محلات دے اندر، اینا بلڈنگاں دے اندر ہمیشہ ہمیش رہنا، مگر سونیا اے غلط فہمیاں نے بھلیکھے نے انسان دے، ایک وقت ایسا آنے والا ہے جدوں ہر چیز نے فنا ہو جانا ہے، اے پہاڑ، اے بلڈنگاں، اے زمین، آسمان، ستارے، سیارے، اس سارا کچھ ختم ہو جانا ہے۔ اللہ نے سانو مٹی تو بنایا اور مٹی ہی بنا دینا، نام و نشان مٹ جانا، باقی رہنا تے صرف ایک، باقی رہنا تے صرف ایک اللہ دی ذات نے رہنا، اے اٹل فیصلے نے سونیا، اے میرے تیرے اختیارات دی بات نہیں، اے فیصلے ہوتے نے، اور اے بات میں کہا، اے دے اندر شک بھی بجائے، اے دے اندر اختلاف بھی بجائے، اے دے اندر علیحدہ علیحدہ موقف بھی بجائے، دنیا دا کوئی شخص کہے شک کیتا جا سکتا ہے، پر سونیا اے آسمان والے دا فیصلہ ہے، اللہ رب العزت دا فیصلہ ہے کہ لوگوں اساں سارا کچھ تباہ کر دینا، اساں سارے انو تباہ کر کے کل قیامت دے سامنے، کل قیامت والے دن اپنے سامنے کھڑا کر دینا۔ آئیے ذرا غور فرمانا اور اپنے اندر ذرا انسان تے کب کبھی نہیں پیدا ہو جاندی کہ یار اساں دنیا دیا عدالتاں دے اندر جانا ہوئے، وکیل کرنے یا پیسہ لگانے یا طرح طرح دی جستجو کرنے یا سونے اس عدالت واسطے اور موت واسطے اور قبر دی کاٹی واسطے اساں کنی کو تیاری کر رہے ہیں، کی فکر کر رہے ہیں، اسی کی پرواہ کر رہے ہیں۔ آئیے ذرا قرآن پاک سماعت فرمانا اور اپنے دل و دماغ دیا تختیاں دے نوٹ فرمان دی کوشش فرمانا، اور رمضان المبارک کا آخری خطبہ جمعہ ایدے اندر ذرا اللہ رب العزت کے سامنے گڑ گڑا کے دعاما فرمانا
کہ اللہ ساڑی موت نو آسان بنا دے وے اللہ جب تک زندہ رکھے ایمان دی حالت اندر رکھے آئیے ذرا قرآن پاک دے فیصلے اس سے 12 چوتھا آسمان والے دا فیصلہ اپنے پیارے حبیب اپنے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے پیارے مصطفیٰ تے قرآن پاک نازل فرما کے اس دنیا دے اندر اعلان کے حلوہ دیتے آئیے ذرا قرآن پاک سنیے اللہ ذوالجلال والاکرام فرمان دے رہے فرمایا کل نفس ذائقۃ الموت فرمایا کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ حیات الدنیا الا متاع الغرور آسمان والے دا فیصلہ ہے لاہور دے ہو ساتھیوں اردہ گرد تو آن والے ہو پروانے ہو دور دراز تو چل کے آنے والے ساتھیوں میں دعا گو ہاں اللہ تو آٹا سب دا آنا قبول فرمائے گجرہ والے تو آن والے پیارے بھائیوں آؤ نہ ذرا آج ایک پیغام نوٹ فرمان دے جانا اور اللہ رب العزت فیصلے آنتے غور کر دے جایا دے فرمایا کل نفس ذائقۃ الموت فرمایا ایک ویلا آنا ہے ہر زیرو نے ہر جاندار نے ہر انسان نے ہر جاندار نے تو دنیا تو رخصت ہو کے رہنا ہے ہر انسان نے دنیا تو جا کے رہنا ہے ہر انسان نے موت کا ذائقہ چکھ کے رہنا ہے ہر انسان نے قبر دے دروازے چو گزر کے رہنا ہے ہر انسان نے قبر دے اندر پہ کے رہنا ہے اللہ فرمایا کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فرمایا اور جدو انسان نے مر جانا ہے انہیں قبر وچ جانا ہے ایک ویلا پھر ایسا بھی آ جانا ہے ایسیاں کڑیاں بھی آ جانیاں نے ایسے منظر تے سما بھی بن جانے نے جدو انہیں ساڑھے سامنے پیش ہو جانا ہے فرمایا پھر اس دن اسی نیکانوں نے کیاں دا بدلہ دے آنگے اور گناہ کرن والے آنوں اونا دیاں صدامان دے آنگے اللہ کسے نہ انصافیاں نہیں کی دیاں جان گیا لوگوں ایک قرآن پاک دا فیصلہ ہے ایک قرآن جو تینوں پیغام سنا رہا اٹھانا تفسیر دیا کتاباں اٹھا ذرا انہ مقامات ترجمیاں تے غور کرنا ذرا اس مقام کی تفسیر پڑھ کے ویکھنا ذرا یار انسان دے رونگٹے کھڑے ہو جاندے نے انسان دا انگ انگ تے لولو کھڑا ہو جاندا ہے یار
تصور کرنا جدوں او دے سامنے پیش ہوانگے اوتن انسان دے اج سامنے جدوں ترازو دے اندر نامہ اعمال رکھے جان گے ساری دنیا ویندی ہوئے گی اور یار کیسے سما ہون گے اللہ انسان دا دل دھک دھک کر رہا ہوئے گا یار او دیاں جو عدالتاں لگیاں ہون گیا اللہ اور نال اللہ رب العزت فرماندے میں فرمایا فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز انسان آسانتے تساں یار کامیابی کنو سمجھ لیا اسی سمجھنے اس دنیا دے اندر اسی پیسہ کما لئیے میں جاگتا ہوا تے تامی پیسہ آوے میں کھانا کھا رہا ہوا تامی پیسہ آ رہا ہوئے میں سو رہا ہوا تے تامی پیسہ آ رہا ہوئے تائی تے میں کامیاب تائی تے لوگ میریاں عزتاں کرنگے تائی تے لوگ مینو سلامہ کرنگے مینو نوکریاں لب جان میں کامیاب ہو جاؤں گا مینو جناب کونسلر بنا دیتا جائے یار میری تیری دوڑ تے صرف اینا دنیا دیاں عارضی چیزاں تک کیے نا اور نہ سونیا کامیابی ایدہ نام نہیں کامرانی ایدہ نام نہیں کامیاب کون بندہ ہے کامران کون بندہ ہے اور پیسہ کما لین والا کامیاب نہیں کوٹھیاں تے کارخانے بنا لین والا کامیاب نہیں یار کامیاب کون ہے عرشاں دیا خالقہ ساٹھے داتا اسی پوچھنے آخر کامیاب کون ہے ارمایا یزدانی قرآن پڑھ کے مسئلے حل کر لیا ارمایا کامیاب ہو بندہ ہے فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز اصل کامیاب وہ بندہ ہے جیڑا جہنم تو بچا لیا گیا جیڑا جہنم دے انگاریاں تو بچا لیا گیا جیڑا جہنم دے گڑیاں تو بچا لیا گیا فرمایا جہنم تو بچا کے تے جنت وچ داخل کر دیتا گیا فرمایا او بندہ کامیاب تے کامران ہو گیا اصل کامیاب او بندہ جنہوں جنت دا داخلہ عطا کر دیتا گیا یار نامان کریا کر اس دنیا دے نالی فرمایا وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ فرمایا اے دنیا تے دھوکے دا سامان ہے اے دنیا تے عارضی جگہ ہے اے نال جی لالے آئی یا نامان کریا کر اس جوانی تے نامان کریا کر اینا دولتاں دے نامان کریا کر اینا فیکٹریاں تے نامان کریا کر اینا اپنے طاقت تے حسن و جمال تے نا حقیر سمجھیا کر دوسرے آنو نہ اپنے تو کمتر سمجھیا کرے نہ قریبانو یارے تے ہو دیا تقسیمانے اے دنیا تے مسافر خانہ ہے اے دنیا تے عارضی ہے ویندے نہیں جے یار کنے ایچھے آئے ہو کنے ایسے آئے ہو کنے بزرگ بیٹھے ہوں گے
جنہ اپنے ہتھی اپنے جوان بچیاں نو قبرستاناں دے حوالے کر دیتا ہے اور کنے ایسے ہون گے جنہ اپنے ماپیاں نو قبراں دے حوالے کر چھڑے آئے اور کنے ایسے نوجوان ٹر گئے جنہ دیا نکیاں نکیاں بچیاں ہون گیا جنہ دے نکے نکے بچے ہون گے یارو ایک موت آئے اے محلتاں تے نہیں نہ دیا کر دی نہ وفاواں دی امید لایا کر اس زندگی تو وفا دی امید نہ لگایا کر یار وینتا نہیں اس ممبر تے کھڑیا ہو کے اس ممبر تے پہ کے اس مسجد دا خطیب مولانا نصیر احمد عثمانی اللہ اس مرد کلندر دی قبر نو جنت دے باغاں چو باغ بنا دے وے یار بہاراں لگیاں نے اس مرد کلندر دیاں محنتاں نے یار بہاراں نظر آ رہیاں نے وہ آپ قبرستانہ کے ستا جوانی دے اندر موت دا پیغام آ گیا یار ایسا بھی تے ہو جاندہ ہے او بندہ جڑا ممبر تے بہ کے لوگاں واسطے دعا کر دیا ایک ویلا پھر ایسا بھی آ جاندہ ہے او دیتے موت دا پیغام آ جاندہ ہے یار ایسے علاقے دیاں کیسیاں فضامہ ہون گیا یار اس مرد کلندر دی موت دے پیغام جدو ہے سپیکر جو نکلے ہون گے او دے کارگج قیامت سغرا برپا ہو گئی ہوئے گی اور جان دے ہو اے موت آوے نا اے نہیں ویندی اس خطیب دی فجا تو اس مسجد سے بڑیاں رونکا لگیاں نے اس خطیب اس بندے دے نکے نکے معصوم بچے ہونگے اے دے پھٹے والدین ہونگے اے دی ماں نے کنیاں کنیاں اے دے تو امیدہ لگایا ہونگیا اور نے کنے پلان بنائے ہونگے یار قدوں میں کھیا کر دیئے اسان سے ایسے بھی منظر ویکھے لے ایسے واقعات بھی سنے میں یار اس موت نو پلا چھوڑے آئی یار اس موت تو مکھ موڑ لے آئی یار اس موت نو بھول چکے ہیں جدا پتہ ہی کوئی نہیں جیڑی جناب ہر ویلے میرے تیرے سر تے مڈلا رہی ہے ہر روز قبر سانو آوازہ مار رہی ہے سانو تے پرواہ کوئی نہیں سانو تے صرف جناب ایکو فکر لے گئی ہے اساں پیسہ ہی کمانا ہے اساں دولتہ ہی کمانیاں نے یار کس دولت مال کرتا پھرنا حقا اللہ اور یار ایسے واقعات بھی تے سنے ہول گئے ادھروں جناب بڑھے والدین نے جناب ایک ساری زندگی رب کو لو ترلے کر کے اللہ نے بیٹا عطا کیتا بیٹا جوان ہو گیا تے ماں اج والدین اپنے سپتر نو ویک کے زندگی بسر کر رہے انو ویک کے جی ہو رہے تے ماں انو ویندی ہے تے مسکرا پیندی ہے باپ ویندا تے ٹھڈ محسوس کردا آندا میرا پتر جوان ہو گیا اے میرے بڑھاپے دا سہارا بن جائے گا اے میرے بڑھاپے دی لاٹھی بن جائے گا یار کی پتہ ہوئے اس بیٹے نے آن والے وقت اندر بے وفائیاں کر جانیاں نے انہوں تے آپ بڑھے باپ نے جا قبری پا آنا ہے اے ہوئی بیٹا ماں کرو جناب انہوں تیار کر کے بیٹا باہر نکل لگا وے بیٹا میرے واسطے آندے فلانی چیز لے آوی اب فلان چیز لے آوی یار بیٹا نکلے بڑھے ماپیاں دی زندگی دا سہارا او باہر نکلے تے جدوں باہر جاندا روڈ تے ایکسیڈنٹ ہویا یار جنوں جناب بڑھاپے دا سہارا سمجھیا جا رہا سی کچھ ویلے دے بعد اسے جوان پتر دی میت گھر وچ آ جاندی ہے اسے بیٹے دی لاش اج ماں دے سامنے پئی ہے
ماں اپنے حواس کھو بیٹھی ہے، ماں کدی پیشانی چوم دیے پئی، کدی رخساراں تے بوسا دے رہی ہے، کدی دے ہاتھ چوم دیے پئی، کدی دے پیر چوم دیے پئی، تے نال دیے بیٹے میرے نال گل تے کر جا، میرے نال آخری کلام تے کر جا، اجے تے میریاں امیداں بھی نہیں سن پوریاں ہوئیاں، یار نہ وفاواں کریا کر، نہ اولاداں تے مان نہ کریا کر، مان کرنا ہی تے او دی رحمت تے کریا کر، سونیا نہ دولتاں وفا کر دیا نے، نہ بلڈراں وفا کر دیا نے، نہ بینک بیلنس وفا کر دینے، نہ اے مربے وفا کر دینے، نہ اے اولاداں وفا کر دیا نے، پھر قادہ مان کرنا ہے۔ اور بابا جی کہہ گئے فرمایا جدوں چاپی عمر دی مک جانی، اور کڑی چلتی چلتی رک جانی، اور تیرے کم سارے وچے رہ جانے، تیرے کوٹ امیدان دے ٹہ جانے، اور نبضہ رہن حکیمہ ہاتھ پڑیاں، گولی موت والی سینے ٹھک جانی، اللہ اللہ اے موت آوے والا کتھے موتا دیا کر دیئے، اللہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ مل کے کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ، جناب عبداللہ بن عمر فرما دے رہے، فرمایا میرے آقا ایسرا ایک دن میرے کندھے تے ایسرا تھاپڑا مار کے فرمایا یار عبداللہ بن عمر اس دنیا تے نامان کری، اس دنیا تو وفا دی امید نہ رکھی، فرمایا اے دنیا تے مسافر خانہ ہے، اے تے اسی مسافر بن کے رہ رہے، اے دنیا عارضی ہے، اے دنیا مک جان والی ہے، اے دنیا مٹ جان والی ہے، اے دنیا ختم ہو جان والی ہے۔ فرمایا یار عبداللہ اے پتہ جے کون کہہ رہے ہیں، اے پوری کائنات دے پیر میرے تیرے بدر منیر سراج منیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے میرے آقا فرما رہے ہیں، فرمایا عبداللہ کہ صبح ہو جائے کہ شام دی امید نہ رکھیا کر، کہ شام ہو جائے کہ صبح دی امید نہ رکھی، یارا ویکھنا ذرا اے پوری کائنات دے پیر نے اپنی زبان وچوں فرمایا اے دنیا عارضی ہے، اے دنیا مٹ جان والی ہے، اے دنیا مک جان والی ہے، اس واسطے تے شاعر بڑی پیاری گل کر گیا، آندہ نہ دھوپ رہنی نہ چھاں بندیا، نہ پیو رہنا نہ ماں بندیا، ہر شہر آخر مک جانا، رہنا ایکو رب دانا بندیا، نہ دھوپ رہنی نہ چھاں بندیا، جڑے پھل سویرے کھل دینے سب شامانو مرجا جاندے، اے دعوے وعدے سب بندیا، دو پل وچ روند مٹا جاندے، تو مینو مار مکا بندیا، اور تو مینو اپنی انانو، اور تو مینو مار مکا
بندیا ہر شے نے آخر مک جانا رہنا ایکو رب دانا بندیا اے دنیا مک جانی ہے آنا تینو مینو نماز پڑھنے پہ سانو ایک کی فکر ہے سانو ایک کی پرواہ ہے وہ میں پہلے بھی عرض کر چکے ہاں میرا فلاں جگہ تو بل باقی ہے میں فلاں جگہ تے مال بھیجنا ہے میں فلانی جگہ تے اینے گھنٹے ڈیوٹی دینی ہے اے سانو فکرانے اب ایک نہ 22.5 لاکھ مربع میل دا حکمران نام حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ جناب فاروق اعظم انج کڑیل جوانے بڑی باروب شخصیت ایک دن فجر دا ٹائم کہ میرا عمر قرآن پڑھ دے پیا فجر دی نماز پڑھا رہا ہے فجر دا ویلا قرآن پڑھ رہا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم عمر قرآن پڑھ دیا اینا ایتاں تے پہنچتا ان عذاب ربی کا لواقع ان عذاب ربی کا لواقع ان عذاب ربی کا لواقع عمر اتھے پہنچتا تے عمر دیاں ٹھیکرا نکل جاندیاں نے عمر روئی جاندا ہے عمر روئی جاندا ہے عمر روئی جا رہا ہے یار حکمران بھی ہے یار سارا کچھ ہے پر عمر نماز وچ روندا پیا حالانکہ میرے پیغمبر دی زبان وچوں کئی دفعہ جنت دیاں بشارتاں بھی عمر سن چکے ہیں پر عمر پھر روندا پیا یار کدھر رویا تو نماز پڑھ دیا کدھر اسی قرآن سن دیا رویا کدھر اسی قبر دا تذکرہ کر دیا رویا کدھر اسی موت دا ذکر سن دیا رویا کدھر اسی کب آیا جدو عدالت الہی دا تذکرہ ہوندا ہوئے کنہ کو ساڑھا دل ڈرتے رب تو اوے عمر ایوی نیکے ایوی جناب جنتی ہے ایوی میرے مصطفیٰ دا وزیر ہے ایوی میرے پیغمبر دا غلام ہے ایوی میرے مصطفیٰ دا ساتھی ہے اور جنت دا ساتھی اور محشر دا ساتھی اور دنیا دا ساتھی آج قرآن دی اے آیت پڑھ کے روئی جا رہا یار عمر کی گل ہے کیوں پیا رونا آخر کیڑی آیتاں نے کیڑی ایڈی کپاہٹ والی گل ہے جدی وجہ تو روئی جا رہا ہے لوگوں اگلی گل سنے آنے ذرا اور لاہور دے ہو باسیوں خواتین اسلام تسی بھی سنے آنے عمر جناب عید پڑھتے غش خواب کے زمین تے گر جاندہ ہے عمر بے ہوش ہو جاندہ ہے لوگاں نے پڑھیا کارویچ پچھا دیتا عمر نو ہوش آیا پچھن والے پچھیا فرمایا یار عمر کی گل ہے کیوں رو پیا سے یا رونا تے اپنی جگہ تے یار عمر تو غش کھا کے گر پیا سے عمر پہ ہوش ہو گیا سے آخر کی گل ہے عمر آمدے ہو لوگو مینو کی پوچھ دے ہو مینو کس چیز دا سوال کرتے ہو فرمایا جدو میں اے ایتا پڑھ رہا سا مینو انج لگدا سی کہ میں عمر نو عرش والا دھمکیاں لا رہا عمر نو دھمکیاں لا رہا مینو انج لگدا سی پیا کہ میں عمر نو دھمکیاں دتیاں جا رہی نے کہ عمر موت تو
ڈر جا، عمر قبر تو ڈر جا، عمر محشر کے عذاب تو ڈر جا، عمر قبر دیاں سختیاں تو ڈر جا، عمر قبر دے عذاباں تو ڈر جا۔ لوگوں میرے پیغمبر دا ساتھی وہ آنسو بہا رہا، اتنا پریشان ہو گیا، اب ایک نہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا علیہ السلام، میرے آقا تشریف فرما لے۔ ایک آن والا انصاری آیا تے آکے آندہ اے اللہ دے حبیب جی، اللہ دے پیغمبر جی، دسو نا مومنہ وچوں افضل کون ہے، مومنہ وچوں افضل تے اعلیٰ کون ہے؟ تے میرے پاک پیغمبر نے اپنی زبان نبوت نو کھولے آئے، فرمایا مومنہ جو سب تو افضل ترین او بندہ ہے جیڑا اخلاق دا بڑائی مٹھائے۔ فرمایا اخلاق دا مٹھا اے دی زبان تو لوگ بڑے ہی ٹھنڈے نے، اے دی زبان تو لوگ بڑے سکون اندر نے۔ اے آندہ سونیا اس تو بعد کون بندہ افضل ہے؟ تے میرے آقا فرماندے نے، فرمایا اے دے تو بعد مومنہ وچوں افضل ترین بندہ ہوئے جیڑا اپنی موت نو کسرت نال آخرت نو کسرت نال یاد کردا ہے۔ فرمایا مومنہ وچوں، اور بولو مومنہ وچوں افضل ہے جیڑا اپنی قبر نو، فرمایا اپنی موت دے بعد آنے والے معاملات کی تیاری کردا ہے، فکر کردا ہے۔ او بندہ مومنہ وچوں افضل ترین ہے۔ اور میں ایک روایت اندر پڑھیا، اللہ میں ایک جگہ تے پڑھیا، موت نو کسرت نال یاد کرن دی وجہ تو اللہ رزق وچ برکتاں پیدا فرما دیندے نے۔ موت نو کسرت نال یاد کرن دی وجہ اللہ اور جان دیو جدو اے دولتاں تے مان کر دے پھرنے ہاں، اس مربیاں تے مان کرنے ہاں، انہا جناب فیکٹریاں تے بینک بیلنس تے مان کرنے ہاں، یار کی پتہ ہے رب نے مرد دم پتہ نہیں کفن بھی نصیب کرنا کہ نہیں کرنا۔ لوگوں میں ایک واقعہ پڑھ سن رہا سا، اللہ ایک بابے اوری نے اسرا فیصلہ آباد تو لاہور آندیاں رستے اندر ایک علاقہ ایک گاؤں ہے، اوتھے جناب ایک ٹیوٹے دا ایکسیڈنٹ ہویا، ٹیوٹے دا ایکسیڈنٹ ہویا تے اوتھے جناب سواریاں کنیاں اوتے فوت ہو گئیاں، حادثے دا شکار ہو کے اے فوت ہو گئیاں۔ اے جناب انہاں میتاں ہسپتال پہنچایا گیا ہے، اے جناب پیچھوں وارث آ رہے نے، وارث آئے اپنی اپنی میت نو ویکھ کے نشاندہیاں کر کے لے گئے۔ ایک بابا او دا پتہ نہیں پیا چلدا، اے بابا کنہ دا ہے، اے بزرگ کون ہے، اے دے وارث کون ہے۔ کنے دن گزر گیا، ایک دن گزریا، دو دن گزرے، تین دن گزرے، اب ایک نہ جنہ اولاداں تے جنہ مربیاں تے زمیناں تے مان کر دے پھرنیا، یارو بھی بے وفایاں کر جاندیاں نے۔ دو تین چار پانچ دن گزرے، اے دی میت تو بدبو آنی شروع ہو گئی، اینا لوگ اکٹھے ہو گیا، اینا جناب چندہ کٹھا کیتا، او دے کولوں پیسے لے، او دے کولوں پیسے لے، او دے کولوں پیسے لے کے اینا رال مل کے کفن خریدیا، کفن خرید کے جنازہ پڑھ کے تے بابے اورانو دفنا دیتا گیا۔ لوگوں تین چار دنوں دے بعد اے دے وارث جاگ پائے، وارث آ گئے، وارث
وارثاں نے آ کے پوچھیا دسن والیاں نے دسیا اساں تے چندہ کٹھا کر کے تے بابے نو جنازہ پڑھا کے اساں دفن کر دیتا ہے وارث روئی جا رہے نے وارث روندے نے پہ بیٹے روندے نے پہ ویر روندے نے پہ اور نہ پوچھیا گل کی ہے اور نہ کیا بابے دے نام 15 کلے 15 مربع زمین 15 مربع زمین تے بابے نو رب نے ماریا تے بے وارث کر کے ماریا اور 15 مربع دا مالک کفن بھی نصیب نہیں ہونا بھی چھوئے وہ بھی لوگاں کولو چندہ اکٹھیاں کر کے تے پھر دفنایا گیا اس دولت مان کرنے اس واسطے سونیا اس دولت مان نہ کریا کر نہ مان کریا کر میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام دا پروانہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ جناب ابو ہریرہ اج موت دا پیغام آ گیا ہے موت دا پیغام آیا موت دا ویلا زندگی تے موت دی کشمکش اندر نے اے جناب ابو ہریرہ جڑے نے اے روئی جا رہے نے اکھا آنسواں نال ترنے تے بیوی پوچھن لگی جناب میرے سر دے تاج کی گل ہے کیوں آنسو بہا رہے ہو کیوں روندے ہو پہ فرمایا میں تاں پہ رونا مینوں اے دکھ کوئی نہیں کہ میں دنیا چھڑ کے جا رہا مینوں اے دکھ کوئی نہیں کہ میں اس دنیا تو رخصت ہو رہا فرمایا میں تاں پہ رونا ماں کہ میں اس دنیا تو چلا میرا سفر لمبا ہے پر میرے کو سفر واسطے خرچہ بڑا تھوڑا ہے میرا سفر لمبا ہے پر میرے کو او ابو ہریرہ جیڑا میرے پاک نبی دیا خدمتہ کرتا رہا ہے جیڑا میرے پیغمبر دی دن رات سیوا کرتا رہا اوہ حدیثاں دا حافظ ابو ہریرہ حدیثاں دا راوی ابو ہریرہ اوہ او موت دے ویلے کی آندہ پیا فرمایا میں تاں پیا رونا میں تاں سو بہا رہا ہوں کہ میرا سفر آخرت دا لمبا میرا سفر لمبا ہے پر میرے کو خرچہ بڑا ہی تھوڑا ہے اللہ اللہ ایک میرے پاک نبی دا پروان ہے انہاں دا نام حضرت ابو دردہ رضی اللہ تعالی عنہ ہوئے اے فوت ہو لگے آنسو بہا رہنے لوگاں نے پوچھیا کی گل ہے فرمایا او پوچھن والے ہو مینوں پتہ ہی کوئی نہیں میرے گناہ کنے نے میری نیکیاں کنیاں نے قیامت نو میرا فیصلہ کیتا جانا ہے تے میں رب دے سامنے کی منہ لے کے جانا ہے مینوں تے اس گل دا ڈر پیا مینوں تے اس گل دیاں فکراں پیاں نے لوگوں میرے پاک پیغمبر دے یاراں نو اس گل دیاں فکراں پیاں نے او دنیا تو جا رہے نے آنسو بہاندے جا رہے نے اللہ اللہ اور لوگوں جدو موت ہوندی ہے موت مہلت نہیں دیندی ٹائم بھی مقرر ہے تے جگہ بھی مقرر ہے اور موت آ جاندی ہے ماپے روندے رہ جان بچے روندے رہ جان بچیاں سسکتیاں رہ جان سارا کچھ بچے رہ جائے موت ہوندی ہے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا حضرت برا بن عازب رضی اللہ تعالی عنہ فرمایا اسی انج
اج قبرستان چ بیٹھے ہوئے قبرستان چ بیٹھے آقا نال نے اسی تھوڑے جے ساتھی نال سا تے حضور علیہ الصلوۃ والسلام اسلام بہ گئے فرمایا گردا گرد اسی بہ گئے تے میرے آقا فرماندے نے او میرے ساتھیو اس قبر دی تیاری کر لو اے قبر دی کاٹھی بڑی مشکل جے اس دی فکر کر لو اے بڑی مشکل جے اے دے عذاباں تو پناہ منگیا کرو تے نال حضرت برا بن عازب فرماندے نے فرمایا آقا علیہ الصلوۃ والسلام میرے آقا دعا کردے نے فرمایا اللہم انی اعوذ بک من فتنۃ القبر اللہم انی اعوذ بک من فتنۃ القبر آقا دعا کر دینے پہ صحابہ اکرام نو اے نصیحتاں کر رہے ہیں فرمایا میرے صحابیوں اے دعا کریا کرو فرمایا جدوں اے موت دا پیغام ہوندا فرمایا جیڑا بد بندہ ہووے رب دا نا فرمان بندہ ہووے رب دا نا فرمان ہووے بے نماز ہووے روزے چھڈن والا ہووے شرک کرن والا ہووے ماپیاں نو گالاں کڈن والا ہووے رب دیاں نا فرمانیاں کرن والا ہووے فرمایا آسمان تو بڑیاں ڈراؤنیاں شکلاں والے بڑے جناب کالیاں کالیاں شکلاں والے فرشتے ہوندے نے انہاں جہنم دا ایک ٹاٹ پکڑیا ہوندا آ کے جس بندے دے قریب بیٹھ جاندے نے اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اے میرے مصطفیٰ فرماندے نے پہ فرمایا اے دے قریب یار شک ہو سکتا ہے اے یزدانی آنکھیں تے شک کری پر میں اپنے حبیب دی گل پیا دسنا اپنے پاک نبی دیاں گلاں دسنا پیا میرے آقا فرماندے نے فرمایا اے دے قریب آ کے بیٹھ جاندے نے اے دے کول آ کے بیٹھ جاندے نے ادھر ملک الموت ہوندا آ کے بڑی جناب شدت دے نال اے دی روح نو نکالیا جاندا ہے اے دی روح نو قبض کردا ہے اے دی روح نو چھٹیا جاندا ہے اے جناب اج جہنم دا ٹاٹ اسی ویلے پہنا دیندے اگلا معاملہ بعد وچ قبر بعد وچ اوے محشر بعد وچ اجے روح قبض کیتی ہے فرمایا اے نافرمان سی فرمایا اس ویلے اینو پیاس نہیں لگدی ہے اگر کئی سمندراں دا پانی نہیں پلا دیتا جائے تے پیاس ختم نہ ہوئے اے گناہگار بندے دیاں نشانیاں نے فرمایا اینو لے کے دے اے دی روح چو بدبواں آوندیاں نے اے دی روح چو ہلے آوندے نے اینو لے کے فرشتے آسمان دی طرف چلتے جاندے نے او لوگو رکھ یاد قبر دیا کنداں نو کر یاد کفن دیا بنداں نو چھڈ جانا ہی زن فرزنداں نو پڑھو لا الہ الا اللہ اے موت کسے نو نہ چھوڑ دیا اے موت کسے نو نہ چھوڑ دیا اے چن چن کے کلیاں توڑ دیے اے موت کسے نو نہ چھوڑ دیے اے چن چن کے کلیاں توڑ دیے اور رکھ یاد کفن دیا بندانو کر یاد قبر دیا کندانو چھڈ جانا ہی رن فرزندانو پڑھو لا
الہ الا اللہ. فرمایا اینو آسمان وال لے کے جاندے نے. پہلا آسمان ہوندا اندروں دروازے چوں آواز ہوندی ہے او کون ہے ایڈی پیڑی روح کی دی لے کے آئے ہو. فرشتے لانتا بھیجدے نے تے نال آندے نے اور تینو جہنم دے فلانے گڑے دیاں خوش خبریاں نے. استغفراللہ نعوذ. فرمایا تینو جہنم دیاں خوش خبریاں نے. اینو راہ وچ جاندیاں جاندیاں اینو جناب جہنم دے عذاباں دی وعید سنائی جاندی ہے. تے جس ویلے پہلا آسمان ہوندا دروازہ کھلدا ہے پوچھیا جاندا ہے تے جاندے ہو کیویں دسیا جاندا ہے. فرشتے آندے نے اے فلان دا پتر فلان دا بیٹا او دی روح قبض کر کے لے کے آئے. ایج تعارف کروایا جاندا اینو لے کے اوپر جایا جاندا جائی جاندے نے. فرشتے لانتا پائی جاندے فرشتے لانتا پائی جاندے نے. اینو لے کے جایا جا گیا آسمان تے جا کے اینو جناب ایج زمین تو دی روح نو واپس سٹیا جاندا ہے. قبر وچ جسم سے پا دیتا جاندا ہے تے قیامت تک اینو قبر عذاب پہنچاندی رہندی ہے. آ دنیا جڑی عارضی ہے اے محل کوٹھیاں کر محلہ دے عارضی نے. اے دی فکر ہے ایتھے میں ٹہل لواں واش روم چے کچن چے اوتھے ادھر سلگا ایسی فلان کروا لواں. اوے او جتھے قیامت تک رہنا او دی بھی کدی فکر کرے آقا. دعا کر اللہ قبر دیاں سختیاں تو محفوظ فرمائے. آمین تے کہہ دیو آمین. اللہ موت دیاں سختیاں تو محفوظ فرمائے. ایمان دی حالت چی اللہ موت نصیب فرمائے. آخری گل سن لو تے جدو میرے آقا فرماندے رہے فرمایا جدو نیک بندے دی روح نو قبض کیتا جاندا اے دی روح قبض کرن تو پہلے اے جناب جنتی فرشتے آندے میں 14ویں رات نالو 14ویں رات دے چاند نالو زیادہ اینا دے چہرے چمک رہے ہوندے نے. فرمایا جنتی لباس لے کے ہوندے نے. فرمایا اے آ کے بہ جاندے نے ادھروں ملک الموت ہوندا آ کے دی روح نو قبض کردا اے اکھ چمکن تو پہلے او دے کول جاندے نے تے انہوں جنتی لباس پہنا دیتا جاندہ ہے. جنتی لباس پہنایا جاندہ ہے. موت تو بعد دیاں گلہ رہے. اللہ اللہ آسمان تو آواز ہوندی ہے یا ایتھا النفس المطمئنہ یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ. ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی. اے خوش خبریاں ملدیاں نے پہلے آسمان تے راہ وچ جاندیاں فرشتے دے نال گلاں کردے نے. اینو جنت دے محلہ دیاں خوش خبریاں سنائیاں جاندیاں نے. پہلے آسمان تے جاندا اے جناب پوچھیا جاندا کون ہے اے جی فلان دا پتر ہے فلان دا بیٹا تے فرشتے نو آندے نے السلام علیکم السلام علیکم. اینو سلامتی دیتی جاندی ہے. اے اوپر جاندے جاندے میں تے سلام ہوندی جاندی ہے. میرے آقا فرماندے نے اللہ اس نیک روح نو جنت دا داخلہ عطا کر دیندے نے.
دی موت ہے، تو بد بندے دی موت بھی سنی ہے، اور نیک بندے دی دنیا تے مان نہیں، وفا نہیں، اس اولاد تے مان، طاقت حسن جوانی تے مان نہیں۔ سونیا رب العالمین تے مان کر، او دی رحمت تے مان کر، او دی رضا تے مان کر، اللہ اور جان دیو قبر دے اندر انسان دا سب تو پہلے پیٹ پھٹنا ہے، سب تو پہلے پیٹ پھٹنا ہے۔ اللہ جدے واسطے انسان دن راتی حلال حرام دیا تمیزہ پھل جاندہ ہے، اور لوگوں پہلو او پھٹنا ہے یا پھر سپا نے ڈسنا ہے۔ آنا میں تینوں قرآن دی ایک آیت آخر تے سنا دیوا، اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا دی حدیث ہے، فرمایا پہلا پیٹ پھٹنا ہے، پیٹ تو عذاب شروع ہونا ہے، ویکھ لے پیٹ واسطے سارا کچھ کرنا ہے، اولاد واسطے کرنا ہے، انہیں پتہ نہیں وفا کرنی ہے کہ نہیں کرنی، تیرے میرے مرن تو بعد پتہ نہیں دعا کرنی ہے کہ نہیں۔ اب قرآن دی ہے سن لے جیڑی میں خطبے چ پڑھی ہے، سپارہ 28 کر جا کے ترجمے والا قرآن لئی، سورت منافقون ہے، فرمایا وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُم مِّن قَبْلِ أَن يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ فَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَىٰ أَجَلٍ قَرِيبٍ فَأَصَدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ۔ ایدہ ترجمہ کیے آسمان تو آرڈر ہوندہ ہے، فرمایا سجو توانو رزق عطا کیتا ہے، او دے جو خرچ کریا کرو، اللہ دے رستے اندر خرچ کریا کرو، اس تو پہلے من قبلی ایّاتی احدکم الموت، یہ تو پہلے کہ موت آ جائے۔ فرمایا جب موت آ جاندی ہے پھر انہاں بندیاں کی آکھنا مالدارا سرمایہ سارا جنہ کو انسان نے کی آکھنا انہیں آکھنا اے اللہ بیان دینے فَيَقُولُ پس اے آکھے گا انسان کہے گا، فرمایا ربی لولا اخرتنی الی اجل قریب، فرمایا اے موت ویلے موت تو بعد آکھے گا اللہ تھوڑی جی مہلت دے رہے، میں جا کے تیرے رستے وچ خرچ کر کے آ جاؤں، تھوڑی جی مہلت دے دے میں تیرے رستے وچ خرچ کرا۔ ایک قرآن نے اے اللہ رب العزت نے قرآن اندر اعلان کیتا ہے، آؤ اللہ کو دعا کریے اور مہلتہ ملیاں نے فائدہ حاصل کریے غنیمت جان کے۔ اللہ کو دعائے اللہ ساڑی موت آسان، قبر آسان، محشر آسان بنا دے، ہر وقت اپنی موت قبر حشر کی فکر کرنے کی توفیق نصیب فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔